ساڈے گجرانوالا تو آئے ہوئے مہمان قاری القرآن مقرر ذیشان مجاہد اسلام حضرت مولانا قاری مزمل حسین سبحانی صاحب جو الحمدللہ تھوڑے سامنے تشریف فرما نے، تو تمام اہل اسلام اگے جتوں تک میری آواز جا رہی ہے میں سبنا تک اپیل کراں کہ او مسجد کے اندر تشریف لین۔ قاری صاحب دا الحمدللہ قاری صاحب کی تقریر دا آواز ہو لگا ہے، تو جلدی تے جلدی جتوں تک میری آواز جا رہی ہے سارے ساتھیوں کے اپیل ہے کہ مسجد میں تشریف لے آؤ۔ میں بلا تاخیر دعوت خطاب دیا گا قاری القرآن مقرر ذیشان محترم جناب حضرت مولانا قاری مزمل حسین سبحانی صاحب کہ تھوڑے سامنے اپنے مخصوص انداز کے اندر اللہ پاک دا قرآن سنان اور مکی مدنی صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان بیان۔ محترم قاری مزمل حسین سبحانی صاحب۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون آمنت بالله صدق الله مولانا العظيم اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دی بعد درود و سلام امام الانبیاء محبوب کبریاء ساری کائنات دے سردار جد الحسن والحسین میرے اور تواڈے پیر مرشد جناب محمد رسول اللہ گج بج کی کہا جو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی بڑے ہی احترامات لائق میرے بزرگوں عزیز ساتھیوں اج دے اس دعوت افطار دے پروگرام دے اندر شریک ہون والو بڑے ہی میرے پیارے بھائی حضرت مولانا قاری عبد القدیر صاحب اس جامع مسجد مدنی اہل حدیث دے امام اور خطیب الحمدللہ اور دیگر انہوں دے رفقا دیا کوششاں اور جن احباب نے اس پروگرام نو چلان واسطے جو کوشش کیتی ہے اللہ رب العالمین اپنے دربار اندر قبول و منظور فرمائے. دوستو رب ذوالجلال نے اس دنیا دے اندر اگر انسان وچوں مقام عطا فرمایا ہے
او مقام رب ذوالجلال نے میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو عطا فرمایا ہے. جس طرح ساری اولاد آدم وچوں اگر شان اور مقام بلند ہے میرے آقا دا ہے، اور اسی طرح سارے مہینیاں دے وچوں اگر سب تو بابرکت اور عظمت والا مہینہ ہے اور رمضان المبارک دا مہینہ ہے، اور اسے انداز دے نال ہے تے ساریاں راتاں نے، اور ساریاں راتاں دے وچوں اگر رب کائنات نے مقام اور شان عطا فرمایا ہے تو رب کائنات نے لیلۃ القدر دی رات نو مقام عطا فرمایا ہے. ایسے انداز دے نال دن تے سارے نے، مگر جو رب کائنات نے جمعے والے دن نو افضلیت عطا فرمائی ہے اور مقام اور کسے اور دن دے حصے آ سکیا، اور بولو تو صحیح، آ سکیا نہیں آ سکیا. اسی طرح کتابات بے شمار نے، پر رب ذوالجلال دی قسم ہے صحیفے تے بے شمار نے، آسمانی کتاباں کتے تورات کتے زبور کتے انجیل، پر رب کعبہ دی قسم ہے جو مقام رب کائنات نے اس قرآن نو عطا فرما دیتا ہے او مقام کسی اور کتاب دے حصے آ سکیا نہیں آ سکیا. انج سمجھو ایک قرآن دی مثال دے کے ایک قرآن اتنی عظمت والی کتاب ہے، پتھر تے بے شمار نے، پر حجر اسود دی شان جیسا کوئی نہیں. اور دوستاں پہاڑ تے بے شمار نے، پر عہدے پہاڑ دا مقام کسی اور پہاڑ دا نہیں. پانی تے بے شمار نے، پر جو آب زمزم دا اور او کسے پانی دا مقام نہیں. اسی طرح شہر تے بے شمار نے، رب کعبہ دی قسم ہے جو شہر مکہ اور مدینہ دا مقام ہے اور کسے شہر دے حصے اندر مقام آ سکیا نہیں آ سکیا. اسی طرح انسان تے بے شمار نے، ولی تے بے شمار نے، انبیاء تے بے شمار نے، پر انہاں سارے انبیاء دے وچوں میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو آلہ بنایا. میں صدقے جاواں توجہ کرے آجے، جس رات ایک قرآن نازل ہویا اور رات آلہ بن گئی. جس شہر اندر ایک قرآن نازل ہویا مکہ آلہ بن گیا. جس شہر مدینہ اندر قرآن نازل ہویا سارے شہراں تو آلہ بن گیا. جس دھرتی تے قرآن نازل ہویا او جگہ سب تو آلہ بن گئی. اور میں صدقے تے قربان جاواں جس نبی تے جیڑا اے قرآن نو نازل کروا لے، آؤ نا رب ذوالجلال اعلان فرما رہے نے اینو نازل کرنے والا کون ہے؟ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم
سونے اعلان فرما دیو نا اینا میرے بندیاں دے سامنے تے اپنی امت والیاں اس بات دا اعلان فرما دیو اس کتاب نو اتارن والا کون ہے؟ اللہ فرماندے نے تنزیل من رب العالمین، اس کتاب نو نازل کرنے والا میرا رب ذوالجلال ہے۔ اور جیڑا فرشتہ سارے فرشتیاں دا سردار حضرت جبریل امیر علیہ السلام فرمایا نازل بروح الامیر، اس کتاب نو لے کے آن والا اے سارے فرشتیاں تو آلہ اے جناب جبریل علیہ السلام نے، اور جیسے سینے تے نازل ہویا ہے او سینہ سارے سینیاں تو آلہ ہے۔ او دوستاں تیرے سینے اندر بغض ہو سکتا ہے، میرے سینے اندر بغض ہو سکتا ہے، پر رب ذوالجلال دی قسم ہے اے قرآن جس تختی تے رب نے نازل فرما دیتا ہے، اے قرآن جس سینے تے رب نے نازل فرما دیتا ہے، او سینہ بغض تو پاک ہے، او سینہ حسد تو پاک ہے۔ او قرآن اس تختی تے رب نے نازل فرما دیتا ہے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک۔ اس واسطے قرآنیاں اگر بندہ قرآن ایسی کتاب ہے جتھے قرآن پڑھیا جاوے اوتھے رب ذوالجلال دیاں رحمتاں نازل ہو جاندیاں نے۔ اے قرآنیاں جتھے قرآن پڑھیا جاوے اوتھے رب دیاں رحمتاں دا نزول ہو جاندا ہے۔ اے قرآنیاں جڑا بندہ اینو قرآن سمجھ کے پڑھدا ہے او دے دل تو زنگ اتر جاندا ہے۔ اے قرآنیاں جڑا بندہ اس قرآن نو قرآن سمجھ کے پڑھدا ہے نا او دوست ذرا غور تے کرنا، او اے قرآن نو سمجھ کے پڑھن والا او بندہ دنیا آخرت دے اندر کامیاب ہو جاندا ہے۔ تاں تے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے او دوست ذرا غور تے کرنا، آقا فرماندے نے خیرکم من تعلم القرآن، خیرکم من تعلم القرآن وعلم۔ فرمایا تواڈے وچوں بہتر ہووے جیڑا قرآن پڑھدا تے قرآن پڑھاندا ہے۔ او دوستاں اج بندہ آندا میرے کول دنیا دی دولت بڑی ہے، میں بڑا بہتر انسان ہاں، میرے کول دنیا دی شہرت بڑی ہے، میں بہتر انسان ہاں، میرے کول دنیا دے کارخانے بڑے نے، میں بہتر انسان ہاں۔ او دوستاں جنوں میں بہتر کہہ دیا او دے اندر شک ہو سکدا ہے، او ویراں جنوں تو بہتر کہہ دے او دے اندر شک ہو سکدا ہے، پر رب ذوالجلال دی قسم ہے جنوں میرے آقا بہتر فرما دے او دے اندر شک ہو ہی نہیں سکدا۔ اس واسطے آنا قرآن پڑھیا کر، او ایمان والا تے پڑھدا ہی قرآن ہے۔ ایمان والے دی تے نشانی ہوئی ہے کہ جدوں پڑھدا تے قرآن ہی پڑھدا ہے۔ آنا رب ذوالجلال اعلان فرما رہے نے، اللہ فرماندے نے انما المؤمنون الذین
اذا ذکر اللہ وجلت قلوبہم انما المؤمنون الذین. اوے آج کسے چور نو پوچھے گا نا تے او بھی آکھے گا میں بڑا ایمان والا. آج کسے شراب پین والے نو پوچھے گا آکھے گا میں بڑا ایمان والا. آج کسے زانی نو پوچھے گا نا آکھے گا میں بڑا ایمان والا. آج کسے ڈاکو نو پوچھے گا نا آکھے گا میں بڑا ایمان والا. او جڑا اپنے منہ آگے میں بڑا ایمان والا جنوں میں کہہ دیا جنوں ویرا تو کہہ دے او دے اندر تے شک ہو سکدا ہے. رب ذوالجلال دی قسم جنوں رب خود کہہ دے او دے ایمان اندر شک ہو سکدا. او دے ایمان اندر شک نہیں ہو سکدا. اللہ ایمان والیاں دی علامتاں بیان فرما رہے نے. او ایمان والے دی صفت کی ہے ذرا توجہ فرماندے جایا جے. اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم. فرمایا ایمان والے تے او لوگ نے جدو اونا دے سامنے اس قرآن دا ذکر کیتا جاندا ہے وجلت قلوبہم اونا دے دل ڈر جاندے نے. اذا تلیت علیہم زادتہم ایمانا. تے جدو اونا دے سامنے اس قرآن دی تلاوت کیتی جاندی ہے نا اونا دے ایمان ود جاندے نے. وعلی ربہم یتوکلون. او پتہ اے لگا جڑا ایمان والا ہوندا ہے او قرآن پڑھدا ہے. او جڑا ایمان والا ہوندا ہے او قرآن نو سن کے اوندا دل ڈر جاندا ہے. اللہ اللہ اے قرآن بڑی بہترین کتاب ہے جدا تعلق قرآن نال جڑ جائے گا. ان اللہ یرفع بہذا الکتاب اقوام وَيَضَعُ بِآخَرِينَ. صحیح مسلم دے الفاظ نے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمائے اس کتاب دے ذریعے بعض قوماں نو رب ذوالجلال شان عطا فرما دیندے نے اور ایسے کتاب دی وجہ تو بعض قوماں نو رب ذوالجلال ذلیل اور رسوا کر دیندے نے. آنا دوست ذرا غور تے کر جان جڑا اس قرآن تے غور نہیں کردا جڑا اس قرآن تے عمل نہیں کردا او جڑی قوم اس قرآن نال محبت نہیں کردی او تے تباہ و برباد ہو جائے گی. اور جڑی قوم اس قرآن نال محبت کرے گی رب ذوالجلال دی قسم اون دے نال رب بھی محبت کر لوے گا. اس واسطے آنا اے قرآن ایسی کتاب ہے میں اگر دل نو زنگ لگ جائے آوین نا اگر لوہے نو زنگ لگ جائے کتے تیل دا استعمال کرنا کتے کیمیکل دا استعمال کرنا او تاکہ تیری گھر اندر جڑی چیز پئی ہے او دے تو زنگ اتر جائے کوئی ویکھ کے تے گلاں نہ کرنی شروع کر دے. او دوست ذرا غور تے کرنا اگر تیرے دل تے زنگ لگ گیا آ بیمدانی زنگ ہی زنگ ہے. او بندہ جوان ہے پر روزہ رکھدا ہی نہیں بندے تے نماز تے فرض ہے مگر نماز دے قریب آندا ہی نہیں. او دوست ذرا غور تے کرنا او بندے تے حج فرض ہے طاقت ہے وے مگر حج کردا ہی نہیں
نہیں اے دل دا زنگ ہے اللہ اللہ اے دل دا زنگ کیویں لوے گا آ ویندا نہیں مؤذن اذان آمدائے اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ او مؤذن کی آمد ہے حی علی الصلاۃ آؤ نا نماز دی طرف آ جاؤ حی علی الفلاح آؤ نا کامیابی فلاح دی طرف آ جاؤ او دوستوں جدے دل تے زنگ لگ جاندا ہے او اذان تے سندا ہے میرے آقا علیہ السلام فرماندے نے منافق بندے دی اے بھی علامت ہے جدو اذان سندا ہے تے اوندا سر پاری ہو جاندا ہے اس واسطے ویروں اگر تیرا مسجد وچ اذان سن کے مسجد سے آن نو دل نہیں کردا پھر کثرت نہ رب دا قرآن پڑھیا کر اللہ اللہ اے قرآنیاں کہ بندے دے دل تو رب زنگ اتار دیندے نے اس واسطے قرآن نہ پیار پال میری ماں تے بہن قرآن پڑھیا کر اگر چاہنی ہے نا تیری اولاد نیک بن جائے تیری اولاد فرما بردار بن جائے پھر قرآن پڑھیا کرنا اور میں صدقی جاواں میریاں پہلیاں ماواں بیگتے صحیح نا اگر آٹا گندیاں تے کتے سورہ یاسین دی تلاوت کر دیاں اور کتے کھانا پکاندیاں ہے سورہ الرحمن دی تلاوت کر دیاں پر اس گئے گزرے دور دے اندر اور قرآن تے دور دی گل گھر دے اندر ٹی وی چلدا ہے گھر دے اندر میوزک چلدا ہے ادھر کھانا پکدا جاندا ہے او میری ماں دستے صحیح نا جدو اے حالات بن جان گے پھر تیری اولاد کیویں تیری فرما بردار بن جائے گی آنا رب دے قرآن نہ تعلق جوڑ تے زینا اللہ اللہ تے مولانا بڑی پیاری گل کر دینے آم دینے رب ذوالجلال نے تے قرآن دے نال پیار کرن والے نو اوندا دنیا تے بھی مقام دے دیتا ہے آخرت اندر بھی رب نے مقام بنا دیتا ہے تے میں اپنی بہناں نو مقام اس جناب پیغام دینا چاہنا اب مولانا بڑی پیاری گل کرتے ہیں ہم دینے کان کھول کے سن لے میری پہنانی کھول کے کان سن لے میری پہنانی پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی اس جہان تے بیٹھ نہیں رہنانی آج کل موت تیرے شاید سارتے آئیا چٹھیاں سمانو سرور احمد نو آئیا صلی اللہ علیہ وسلم او بیگتے سینا او سانتے سمجھے قرآن اس واسطے وے اگر اپنی صفائی دینی ہووے تے قرآن تادو اٹھا دینیا او دوست حضرت توجہ نہ میری بات سنیا جے آج تے جناب قرآن نو استعمال کیتا جاندا ہے اپنی قسم واسطے استعمال کیتا جاندا ہے کسے کولو لین دین کرنا ہووے تے جناب قرآن دے پیسے راہ کے لین دین کرتے ہو او دوستوں او قرآن اس واسطے نہیں سی آیا کہ تیریاں جناب صفائیاں بیان تیریاں صفائیاں جناب بتار کرتا پھرے اور جناب تیرے مسئلے اس طرح حل ہوں دے جائے اللہ اللہ قرآن نو سامنے لے آگے جھوٹ تے جھوٹ بول کے اپنے فیصلے کرنے والے ہو قرآن تے اس واسطے آیا
تھی کہ قرآن تے عمل کر کے تسی جناب سچے طریقے دلال ایک دوسرے دے حقوق نو لاگو کرو نا اس واسطے قرآن تے اسا قرآن نو سمجھیا اے جناب پڑھن دی کی لوڑ ہے بندہ تویز بنا کے گل اندر پا لے اے قرآن پڑھن دی کی لوڑ ہے اللہ اللہ اے قرآن نو اینج باری اندر سجا کے رکھ دیتا نانا میری بہن قرآن ایک رمضان دے مہینے واسطے پڑھن واسطے نہیں آیا قرآن تے اس واسطے آیا ہے ہدی للمتقین قرآن آیا تے مومن واسطے ہدایت بن گیا ہے مومن نو جدوں بھی ضرورت پے قرآن تے حدیث تو اپنا مسئلہ حل کر لے اس واسطے میری بہنا ایویں نہ کری کہ قرآن روزیاں سے کھول کے جناب باقی دنوں دے اندر قرآن نال تعلق ختم کر دے اللہ اللہ تے مولانا بڑی پیاری گل کردے نے آندے نے جانے گمان پریے تیری کی ذات نی جانے گمان پریے تیری کی ذات نی ایک دن تینوں قبر وچ رات نی قبر وچ پہ کے کوئی پوچھے نہ بات نی کنا دے سنگ تو پریت لگائیا چٹھیا سمانو سرور احمد نو آئیا چٹھیا سمانو سرور او دوست غور تے کر جان اے قرآن تے او قرآن جتھے پڑھیا جائے تے رب دے فرشتے نازل ہو جاندے نے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک رات نو میں بہ کے قرآن پڑھنا شروع کر دینا تے قرآن پڑھدیاں آمدے نے میرے قریب میرا گھوڑا بھی بجیا تے میرے قریب میرا بیٹا بھی لیٹیا ہے اچانک قرآن پڑھدیاں ایک گھوڑا اچھلنا شروع کر دیندا ہے آمدے نے میں بڑا پریشان ہو جانا اے اللہ ایک ایسا معاملہ میں قرآن پڑھنا تے گھوڑا اچھلنا شروع کر دیندا ہے حضرت اسید بن حضیر فرماندے نے میں سوچیا میں آمدے نے میں قرآن پڑھنا ہی بند کر دینا جدو میں قرآن دی تلاوت بند کر دینا تے گھوڑا ٹھہر جاندا ہے آمدے نے میرے دل اندر ایک خیال آ جاندا ہے اگر گھوڑا اچھلے گا تے دی لات میرے بچے نو لگ جائے گی اے دی جان دا خطرہ ہے آمدے نے گھوڑا ٹھہر جاندا ہے پر قرآن نا آمدے نے میں پہ میرا دل کر دے میں پھر قرآن پڑھا حضرت اسید بن حضیر فرماندے نے میں دوبارہ رب دا قرآن پڑھنا شروع کر دینا آمدے نے قرآن پڑھدیاں اچانک ایک گھوڑا اچھلنا شروع کر دیندا آمدے نے میں بڑا پریشان ہونا اے اللہ اے معاملہ کی ہے میں قرآن پڑھنا تے گھوڑا اچھلنا شروع کر دیندا آمدے نے میں قرآن دی تلاوت بند کر دینا تے میری نظر آسمان دی طرف اٹھ دی ہے تے آمدے نے میں اپنی اکھاں نال ویکھنا کہ آسمان دی طرف اینج روشنائیاں آسمان دی طرف جا رہی نے جیڑیاں زمین دی طرف آ رہی سن جدوں میں قرآن پڑھنا بند کر دیتا اے روشنائیاں دوبارہ آسمان دی طرف چڑھ دیاں نے آمدے نے صبح نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر میں حاضر ہو جانا آمدے نے سونے نبیاں آج رات
حالات منظر پیش آیا آقا فرماندے نے اے میرے صحابی اے معاملہ ایسی جدو تو قرآن پڑھدا ہے تیرا قرآن پڑھن دی وجہ تو آسمان دے فرشتے تیرا قرآن سنن واسطے آمدے سر جدو تو قرآن پڑھدا ہے نا آسمان دے فرشتیاں دا نزول ہو جاندا سی اللہ اللہ اس واسطے آنا دوستا قرآن پڑھیا کر جتے قرآن پڑھیا جاوے اوتھے رب دیاں رحمتاں دا نزول ہونا شروع ہو جاندا ہے اے قرآنیاں جڑا قیامت نو بندے دے کام آئے گا اے قرآنیاں جڑا قبر اندر کام آئے گا اے قرآنیاں جڑا حشر اندر کام آئے گا اے قرآنیاں جڑا قیامت نو سفارش کرے گا او دوست ذرا غور تے کرنا او کل قیامت دا دن ہوئے گا میرے آقا علیہ السلام فرماندے نے سارے نفس و نفسی دے عالم اندر ہوں گے ہر بندہ اپنے گناہاں دے اندر شرابور ہوئے گا جتنے جتنے او دے گناہ ہوں گے اس حساب دے نال کسے نو دے ٹکنے تک پسینہ ہوئے گا او دوست ذرا غور تے کرنا اج دنیا دے اندر اج بندہ دنیا دے سورج اے جناب چند گھنٹیاں دی گرمی بندہ برداشت نہیں کر سکدا پر او تے 50,000 سال دا دن ہوئے گا اللہ کول دعا کریا کر اللہ سانو اس دن اللہ سب نو عرش دا سایہ نصیب فرما دے اللہ اللہ او ایسا عالم ہوئے گا ہر نبی نفس و نفسی دا عالم دے اندر ہوئے گا پر جڑی میں بات سمجھانا چاہنا جڑا قرآن نال پیار کرن والا ہوئے گا جڑا قرآن نال محبت کرن والا ہوئے گا اے قرآن اون دے واسطے سفارش کرے گا اے اللہ دے سامنے آ جائے گا آگے گا اللہ اے میرا اللہ اے تیرا بندہ اللہ رات بھی مینوں پڑھن والا اے اللہ اے تیرا بندہ دن ویلے بھی میریاں تلاوتاں کرن والا اللہ اللہ تے اللہ کنگے تو آن گئی ہے تے مولانا بڑی پیاری گل کر دینے اے قرآن ایک جناب انسانی شکل دے اندر انج رب دے سامنے پیش ہو جائے گا تے مولانا بڑی پیاری گل فرمان دینے نے بیکو نی بیکو سیو ایک عربی جوان نی بیکو نی بیکو سیو ایک عربی جوان نی ہس ہس گلاں کر دے نال رحمان نی نالے پیا دسے اپنا پتا نشان نی کن لا سنیے کیڑا اے ماہیات چٹھی آسمانو سرور احمد نو آئیات چٹھی آسمانو سرور احمد نو آئیا صلی اللہ علیہ وسلم پتا اے لگا جڑا قرآن پڑھے گا اے قرآن دے واسطے کل قیامت نو سفارش دا ذریعہ بن جائے گا اس واسطے دوست ذرا غور تے کرنا اج اسی قرآن تے پڑھنے پر ساڈے دلاں تے قرآن دا اثر ہوندا ہی نہیں اسی دن رات قرآن تے پڑھنے پر سانو جہنم دا ڈر ساڈے دل اندر نہیں آندا اسی قرآن تے سننے پر ساڈے دلاں دے اندر رب دا ڈر پیدا نہیں ہوندا پیا نہ قرآن سنیا کر اس طرح قرآن پڑھیا کر او قرآن پڑھن دا مقصد اے وے